قیامت میں اللہ اپنے محبوب دے قدمہ چکٹھیاں کر دے۔ اصل بندہ کامیاب ہوئے جدی اخیر مصطفیٰ نال ہوئے۔ حضور دا گوانڈ لبے گا تے گل بننی، ایتھے گوانڈ چنگا نہ لبے تے رہن نو جی نہیں کردا۔ میرے چلے ویرا اج یہ فیصلہ کر لیے کہ میرے نبی نے فرمایا کہ جڑا دنیا دے تے ہمسایا چنگا نہ لبے تے بندے دا جینا حرام ہو جاندا ہے، تے جنوں قیامت نو چنگیاں دا پڑوس نہ لبیا او دا کی حال ہو، اور وہ زندگی تے مکنی نہیں، خواہ دوزخ والی ہے تے خواہ جنت والی، ایتھوں والی تے موکی جانی۔ 10 سال 20 سال 50 سال 60 سال 70 سال بڑی 80 سال آ حکومت رہی تے لوکاں 40 تو نہیں ٹپنا۔ ہاں جی جنی مہنگائی ہے، پریشانیاں بڑی ہیں۔ تے میں اینا بزرگاں دی گل کیتی ہے، زندگی دا تے پتہ کوئی نہیں۔ اج ساری وعدہ کر لو کہ ایک صحابی آندا سونیا مینوں ایک کوئی غم کھائی جاندا ہے۔ آپ فرماندے نے پریشان کیوں نہ، کیڑا غم؟ آندا سونیا ایتھے تے جدوں جی کردا ہے تے تہاڈا مکھڑا آن کے ویکھ لینا ہے، تے قیامت دی فکر لگی کہ تسی اچیاں رتبیاں تے ہوو گے تے اسی گناہگار بندے پتہ نہیں کتھے ہوواں گے۔ تے آپ نے فرمایا پریشان نہ ہو، جے تینوں ساڈے نال سچا پیار ہے نا تے قیامت نو ساڈے گوڈے نال جڑ کے بیٹھا ہوے گا انشاءاللہ۔ نبی پاک دا قرب، بیٹا بیٹھ دے جاؤ، بچیوں بیٹھ جاؤ، انہاں بچیاں نو بٹھایا کرو، پترو بیٹھ جایا کرو۔ جتنے میرے دوست احباب آئے ہو، بھئی بیٹا موبائل چھوڑو میرا چاند، صوفی دھیان کر، نہ میرا چاند گفتگو سننی، اینے بیٹھے ہو نا، میں دعا کرنا ہے اللہ اج ایتھے بیٹھے نے جو نیک دلی ارادے نے اللہ پورے فرما دے، اور اللہ پاک جن نے تاڑے عزیز فوت ہوئے قبراں نور جنت دا باغ بنا دے، نور علا نور فرمائے، اور ایڈی سونی مسجد ویکھ کے دل خوش ہویا ہے۔ تے میں دعا کرنا ہے ایس 11 چک چے جتنے علماء کرام حضرت صاحب اور جتنے مسجد دے نمازی تے انتظامیہ تے جننے ٹر گئے نے، اللہ انہوں دیا قبراں جنت دا باغ بنا دے۔ اصل تے انہاں بوٹا لایا پرانے بزرگاں نے، وہ ساڑھے وڈیرے تر گئے، مسجد اج بھی آباد ہے۔ تے میں خصوصی دعا کرنا ہے جڑے بزرگ ساڑھے کل بچ گئے نے، سانو انہاں دی سیوا کرن دی اللہ توفیق دے دے۔ ساڑھی قوم جڑی نا زندے نو نہیں پوچھ دی، تے موئے دیاں قبراں پکیاں بناؤن گے بھی مڑ کے نہ آجے، سچی گل، موئے نو پکیاں قبراں ٹیلاں لائی جان گے، آندے نے پاٹھ پوے سونا جڑا کناں نو کھائے، او سونے دا کوئی فائدہ نہیں جڑا کناں نو وڈے، اس سیوا دا بھی کوئی فائدہ نہیں جڑی مردے نے ویکھن ہی نہیں ہونا۔ سیوا تے وہ جڑی زندگی چ کرے۔ میرا ایک بیلی سی، وہ آندا میری ماں مرن لگی بشتن کہہ گئی مینوں جیوندیاں ہی کھوالا، مویا مولوی جو رجاؤنے ہی، مولوی جو رجاؤنے ہی تے مینوں رجالا۔ ایک گل بڑی پتے دیے کہ چلیو زندگی چ سیوا کرو، زندگی چ اللہ دی قسم اٹھانا ہے جڑا گھر ماں باپ دی سیوا کر لوے نا، انشاءاللہ رب عرشاں دے رنگ لا دیتا ہے۔ جاؤ جیڑے پتر دے کرو ماں باپ دی منجی نکل دی ہے نا، وہ دے گھر چ جا کے ویکھ لیا جے کنا سکون ہے، تے جدھروں نہیں نکل دی وہ دے گھر چ ویکھ لیا، تے جدے گھر ماں پیو رہندا ہے وہ دی اولاد گاں کنی فرما بردار ہے، تے جڑے ویلے نے کدی کدی ملنا ہوندے وہ دی کنی فرما بردار۔ آندے نے ماں پر تھی پتا پر کوڑا بہتا نہیں تے تھوڑا تھوڑا ضرور ہوندا ہے۔ تے کنے بندے وعدہ کر دے ہو کہ اسی جڑیاں گلاں پہلے ہون سن لیاں انہوں پلے بناں گے انشاءاللہ۔ جتے ہوئے ایک کملا انہوں سمجھاوے ویڑا، جتے ہوئے ویڑا کملا انہوں سمجھاوے کیڑا، جتے سمجھاؤن والے بھی کملے ہوں۔ عرض کرنا چاہ رہے ہیں جدو امام علی مقام دے نانا پاک نو ماننے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میں لیٹ نہیں ہونا سی، بارش بہت
بہت زیادہ اور ڈرائیور بھی میرا انٹرچینج بھول گیا اس واسطے میں تیرے سامنے لیٹ آیا ہوں تے میں چاہنا سا کہ حضرت صاحب بھی آئے نہیں تے کھول کے ٹائم لگا لن عرض کرنا چاہ رہا مسلمانوں جدو امام عالی مقام دے نانا پاک ماننے والوں ایسی تو کوئی بات نہیں کرا گا جنرال طہار دی توہین ہوئے اصحاب نبی دی توہین ہوئے آل نبی دی توہین ہوئے استغفر اللہ معاذ اللہ علی اعوذ باللہ لا حول ولا قوت الا باللہ عرض کرنا چاہ رہا مسلمانوں جدو سرکار مدینہ ماننے والوں میں سیداں دا ذکر کرنا آیا ہوں کنہ دا شان بیان کرنا آیا ہوں کنہ دی عزت بیان کرنا آیا ہوں کنہ دی شہادت دا ذکر خیر کرنا آیا ہوں جنہ دا شان قرآن بیان کردہ پیا ہے جنہ دا بیٹا لیٹ بند موبائل دی کر انہاں دا شان قرآن بیان کرتا پیا تو عزیزاں من عرض کرنا چاہ رہا میرا بھائی احسان لئی نہ دی پریشان سی کہ لیٹ ہو گئی میں سب دا جناب دی شکر گزار ہوں جن لوگ انتظار چ بیٹھے جے علماء کرام نے سٹیج سنبھالے آئی اور بزرگ تے نمازی لوگ بیٹھے جے لفظ سنیا جے قرآن کے کہن لائے میرا بھی میرے رب کریم نے فرمایا اے ودوحا دے چرے والے واللیل دیاں زلفاں والے مازاق دے کاج والے اور مشہد سینے والے سراج منید چلے والے بدر منید مقام والے آمین دے پڑھ والے طاہا دی شام والے مزمل دی کمری والے مدثر دی چادر کے سون والے وما رمیت از رمیتا ولیکن اللہ ارما دے دینے پاک والے وما ینطق عن الہوا دیاں پاک بنیاں والے قد نرا تقلب وجہ کا فی السماء دی چلے والے یاسین والقرآن الحکیم دے تاج والیا عرض کرنا چاہ رہا مسلمانوں میاں عبدالعزیز ایڈوکیٹ صاحب ساجد ڈوگر جنہیں دوست احباب آئے جی اور یارہ چک دے میرے سجنوں تے متروں تے میرے بیلیوں ایدی محبت نہ پروگرام کرایا جی میں دعا کرنا میں رب عرشاں دے رنگ لا دے وی تے آج سیدان دا ذکر کریے جڑلے مسلمانوں کنہ دا شان بیان کرنا آیا میں آلے بیت دا ذکر خیر کر جوانا میری فجر چے محمد والے محمد میری ظہر چ محمد والے محمد میری عصر چ محمد والے محمد میری مغرب چ محمد والے محمد میری عشاء چ محمد والے محمد میری تہجد چ محمد والے محمد میری شراق چ محمد والے محمد میری چاشت چ محمد والے محمد میرے جنازے چ محمد والے محمد میری تقریر چ محمد والے محمد میری تصنیف چ محمد والے محمد میری دعا چ محمد والے محمد میرے قرآن چ محمد والے محمد میری حدیث چ محمد والے محمد اور نماز نہیں جدے چ محمد و آل محمد نہیں مگر عزیزاں من کون کہتا کہ آل بیت دا ذکر خیر نہیں کر دے آؤ مسلمانوں آل نبی دا ذکر کون نہیں کردا ہر مسلمان کردا ہے مگر لوگوں مسلمانوں آل نبی نو منو جویں نبی کریم نے منایا ہے اصحاب نبی نو منو جویں مصطفیٰ نے منایا ہے ازواج نبی نو منو جویں مصطفیٰ نے منایا ہے بنات نبی نو منو جویں مصطفیٰ نے منایا ہے علماء کرام نو منو جویں مصطفیٰ نے منایا وے محلے نو منو جویں مصطفیٰ نے منایا ہے ہمسایاں نو منو جویں مصطفیٰ نے منایا ہے گلی بازار نو منو جویں مصطفیٰ نے منایا ہے تولنا بولنا انج منو جویں مصطفیٰ نے منایا ہے عرض کردہ لوگوں ہر ایک نو منو جویں مصطفیٰ نے منایا ہے جویں مصطفیٰ نے مناوندا جویں دسیا کہ اینو انج منو اینو انج منو آج کتنے مسلمان ہیں جڑے اپنی اپنی مرضی نہ مان دے کوئی اصحاب نبی دی شان ودائی جا رہا ہے کوئی آل نبی دی شان ودائی جا رہا ہے کوئی نبیاں دی شان رب تو ودائی جا رہا ہے کوئی رب دی شان کٹائی جا رہا ہے چلیا بخشیا اونے جانا ہے وہ انج مننے جویں مصطفیٰ نے منایا ہے جویں نبی کریم نے منوایا آج کتنے مسلمان جو بیٹھے میرے نبی نو ہی منو انج منو جویں مصطفیٰ نے دسے نہ وعدہ کرنا تے نہ کاٹا کرنا بیٹا بیٹھ جو پترو بیٹھ کے گفتگو سنیا کرو
جڑے والے عرض کرنا چاہ رہا میں آج واقعہ کربلا حسین پاک دی شہادت واقعہ کربلا تیرے سامنے رکھ جاوانا عرض کرنا چاہ رہا علی کا گھر بھی کیا گھر ہے وہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے جنہ سجدان دا ذکر خیر کرنا آیا میں عرض کرنا چاہ رہا میں جدے تے ابن زیاد نے ظلم کیتا ہے ابن زیاد دنیا دا کتا سی شمر دنیا دا کتا سی عرض کرنا چاہ رہا میں انہاں یزیدیاں دا تذکرہ میں نہ کراؤں میں حسین دا ذکر خیر کر جاواں گا حسین دی مظلومیت بیان کر جاواں گا عرض کردا کون ہے حاضرہ مل کے دا جاواں گا عزیزان من جنہ دے بارے قرآن انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا جنہ دا قرآن کہہ رہا ہے قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى جنہ دے بارے قرآن کہندا پیا ہے لوگوں میں تانوں دین اسلام دسیا میں دنیا وچ اجرت نہیں منگی میں تاڈے نبی نے قرآن سنایا مگر میں اجرت نہیں منگی میں تانوں دین دا گل دسیا مگر میں اجرت نہیں منگی کوئی تاڈے کول اجر نہیں منگیا اودی منادی دنیا وچ عوض اندر کوئی مال و متاع نہیں منگیا کملی والے حکم ہوے کہندے نے میرے امتی ہو میں کچھ نہیں مانگدا تانوں ایک رب دا بوہا دکھایا ایک رب دی پہچان کرائی بتاں تو جان چھڈا کے بے نیاز دے بوہے تے لیا کے کھڑا کر دیتا میں دنیا چ دندانے شہید کرائے تے امت واسطے بدر وچ راجی جان دین واسطے تیار ہویا تے امت واسطے دنیا چ دین پہنچ جاوے ہر طرف نبی دا دین پہنچ جاوے اے ہوشت دشی اللہ دا دین رہ جائے او دی ایمان رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے ہمیں جو محمد دیا جائے مگر عرشہ والے دا زندہ اسلام رہ جائے بدر وچ میں سب کو پیش کیتا ہے تے دین اسلام زندہ رہ جائے کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى لوگوں میں کسی چیز دا تاڈے کول اجر نہیں منگیا میں اپنی بیٹیاں دیاں طلاقاں برداشت کیتیاں نہیں کوئی اجر نہیں منگیا میں دیس و پردیس ہویا مہاجر بنیا مکہ چھڈیا مائی باپ دا شہر چھڑ دیتا جمن کو چھڑ دیتی یسرب شہر آ گیا تے صرف نبی دنیا چ دین واسطے مگر امت کولوں اجر نہیں منگیا راتاں جاگ جاگ کے نبی امت لے دعاواں منگیاں مگر تیرے واسطے جدوں منگیا وے تیرے لیے منگیا اپنے لیے منگیا آقا حکم ہوئے جانا مار دوا گے میرے نبی نے فرمایا کل اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى میں تاڈے کول کچھ نہیں مانگدا صرف ایک سوال کرنا ہے میری اللہ پیار کریا جے میرے قریبیاں پیار کریا جے تو عزیزاں من پیار کنا کرنا جنہ مصطفیٰ نے دسیا وے پیار دے اندر کسی دا مقام بتانا نہیں پیار اندر کسی دا مقام کٹانا نہیں گا نبی نبی ہے خدا خدا ہے اچھی بولو نبی نبی خدا خدا ہے ہر ایک دا شان اپنا ہے کسی نو ودانا بھی نہیں تے کسی نو کٹانا بھی نہیں آل نبی دا بڑا شان اچھا ہے مگر ساڑھے حالات ایسے نے کہ کوئی آل نبی دی شان بیان کرے تجھے آنے لے یہ دے شیعہ ہو گیا جے کوئی صحابہ نبی دی بہت شان بیان کرے لے یہ دے سنی ہو گیا وہ چلیا تو دین نو وانڈ لیا لوکاں نہیں نبی سب دا ہے آل نبی سب دی اصحاب نبی سب دے جنہ کسے دا عزت زیادہ کرے گا مقام اتنا زیادہ ملتا جائے گا اے تقسیم نہ کرو اور کون کہتا ہے کہ آل محمد دا ذکر نہیں اسی کر دے چلیا اسی محرمہ دے محتاج نہیں جڑا 5 ٹائم نماز پڑھدا ہر نماز چ محمد والے محمد دا ذکر کرتا ہے ہر بندہ دے
اللہ سائیں خود فرما دیتا ممی پڑھا ملائک بھی ہیں پردے انہیں وچ قرآن فرما دیتا انہوں پتا سی کیا نہیں پڑھنا تائیوں وچ نماز دے پا دیتا جیڑا بندہ 5 ٹائم نماز پڑھتا ہے اللہ کریم فرماندے ہیں کہ میں وہ دی نماز چ کمی بھی ہوئے درود پڑھ لوے میں قبول کر لینا ہے کیسا منظر ہوئے گا اللہ جاندہ کیسا سما ہے جو میرے ابھی تھکے تو نہیں نا تسی تھوڑی ایک کو نال جدو میں بولا نا شیر تے چکیا کر بڑا پیارا سونگ ہے اللہ قبول فرمائے جڑے والے کرنا چاہ رہے ہیں جدو امام علی مقام دینا نا پاک نو ماننے والوں تھوڑی جی آواز کھول حضرت امام علی مقام دینا نا جانو ماننے والوں میرے مبر صادق نبی دا کلمہ پڑھنے والوں آؤ میں لفظ دا جوانا جڑے کرنا چاہ رہے ہیں میں تین دن دے دریائے سید ہویاں سب دیاں خوشک زبانا پھر بھی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جوانا علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا منو ہوتا ہے ہاں کہتا ہے آلے نبی نہیں مان دے آج میں 10 جاواں گا 11 چک دے اندر آئے آلے بیت دی نوکری کرنا آئے جلیل کرنا چاہ رہے ہیں لوگوں یزید تخت تے بیٹھا ہے یہ 60 ہجری دا واقعہ میں ادھر پہلا خط حسین نو آیا کتھے آیا ولید بن عتبہ نو اے مدینہ پاک دا گورنر ہے واقعہ کربلا سن دے جانا شہادت حسین سن دے جانا عزیزہ رحمان عرض کرنا چاہ رہے ہیں جدو معاصر رسول نے دیکھیا پہلا خط آیا کہ ابھی یزید دی بیعت کر لی جائے ادھر 18,000 خط آئے میں حضرت لانا عیسان نے ظہیر رحمہ اللہ لکھے آئے ادھر 18,000 خط آئے میں میرے امام دے سامنے آقا کوفے آ جانا کوفے دے حالات سازگار میں جدو مسلمانوں قافلہ چلن واسطے تیار ہوئے 72 آدمیاں تے مشتمل قافلہ ہوئے جدے تے محمد بھی شامل نہیں جدے تے قاسم آباد بھی شامل نہیں میرا امام لڑنے واسطے نہیں گیا ہے جے حسین لڑنے واسطے جاندہ ہو سارا مدینہ نال چل پہندہ ہو نبی دے یار نال چل پہندے آخر حسین نواسا رسول حسین نبی کریم دا پیارا نواسا وے زہرہ دا دودھ پین والا حسینی علی دا بچڑا حسینی نانے دے کدیاں دے لوڑیاں لین والا حسینی اپنے نانے دی زبان چوسن والا حسینی اپنے نانے دی انگلی پکڑ کے گلیاں بازاراں چلن والا حسینی اپنے نانے دے کدیاں تے سواریاں کرن والا حسینی اپنے نانے دیاں لوڑیاں لین والا حسینی اپنے نانے دے کدیاں تے سواریاں کرن والا حسینی اپنے نانے دا پیار لین والا حسینی اپنے نانے دی محبت لین والا حسینی اللہ میاں تے دوستا دھارت کرنا چاہ رہا ہے جلے نواسا رسول دا تذکرہ آ گیا ہے میرے امام نو بلایا گیا ہے مہمان بنا کے لٹیا ہوئے دھوکے دے نال لٹیا ہوئے علی دے بچیاں نہ دھوکا آیا ہوئے نبی دے دوتریاں نہ دھوکا آیا ہوئے زہرا دے پوترے نہ دھوکا آیا ہوئے فاطمہ دے پوترے نہ دھوکا آیا ہوئے خاندان رسول نہ دھوکا آیا ہوئے انا للہ و انا الیہ راجعون آؤ ذرا مسلمانوں حضرت نواسا رسول ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں جنہیں نواسا رسول دی بات آ گئی ہے تے آؤ ہم نقشہ چلتا جائے جدو 72 آدمیاں تے مشتمل قافلہ ہوئے سید آدمیاں تیار ہویا ہوئے سواریاں تے سامان بندیا ہویا ہوئے عزیزان من میں مدینے جاواں 8 دن رہاں اکھاں چوں آنسو آ جاندے نے جدو مستے میں کا چہرہ بنیے کہ آؤ لوگوں سواری چ بیٹھ جاؤ گڈی چ بیٹھیے اعلان ہوندا ہے حاجیو آخری سلام پیش کر لو پھر مدینہ نظر نہیں آئے گا مدینے دی حد پار کر جاندا وے
جدو مدینے دے مینار چھپ جاندے نے مسجد نبی دے مینار چھپ جاندے نے بندے دی اکھاں ڈول پیندیاں نے میں ویکھیا گڈی وچ انج روندے نے جویں بچے روندے نے کیونکہ مدینے دی جدائی برداشت نہیں ہوندی جدو مدینے دی مینار چھپ دے میں اپنی گل کرنا نہیں میں اچھی اچھی ہون لگ پیا سا سیٹ دے پتہ نہیں پھر مدینے آنا نصیب ہونا کہ نہیں پھر مدینے آنا نصیب ہونا کہ نہیں یہ تے 8 دن دی محبت ہے یعنی بندہ 8 دن مدینے رہے 10 دن رہے واپس آؤں جی نہیں کردا ایک نبی دی یاد ہے جنہ حسین نے رکھیا ہوئے انہاں حسین ویکھیا ہوئے جنہ ناوے دی انگل پکڑ کے مدینے تے چلنا سکھیا ہوئے گا جنہ ناوے دی چھاتی تے لوڑیاں لئیاں ہوئے جنہ مسلمانوں شادا کوئی پردیس ماتھی وے شادا کوئی پردیس ماتھی وے نتے تک جناتی بارے مسلمانوں دنیا چ پکڑ کے جاری روزے والی کر دی بولو سا نبی ویکھیا نہیں مدینہ چھڈن لگیا آنسو آ جاندے نے دسو نا اینے بیٹھے نے ایتھے میں ویکھدا پیا نہیں ہر چہرہ میں ویکھدا پیا اینے غمگین ہو گئے نے اداسی چھا گئی چہرے تے کہ مدینہ چھڈن لگی اکھاں چوں آنسو آ جاندے نے جنہاں نبی دا دین سکھیا ہوئے گا اپنے نامے دی گود اندر از کردا چلے ہون گے اپنے نامے دی گود اندر جوان ہوئے ہوں گے مدینہ چھڑیا پکڑ کے جاری روزے والی کر دی السکینہ بچے چپ کر کے بوئے پترو اٹھو ادھر سائڈ تے ہو تقریر میں نو کرن دو تنو دوں دی بماری پئی ہے چپ کر کے گفتگو سنو حضرت کرنا کا پیار نہ بٹھاؤ تے بیٹھ کے سنو آپس سے گلاں نہیں کرنی ہے تمہیں شریف میں پچھلائی جو میرے والا گھر سن دے آنا حضرت کرنا چاہ رہے اینا مجمعی میں چاہنا صدق نہ بیان کر جاؤں اور نقشہ بیان کر جاؤں اور تیرے سامنے میدان کربلا داؤں ایک ایک منظر پیش کر جاؤں جلے نبی دا خاندان چلے آئے میرا حسین مہمان بلایا گیا خود نہیں گیا لڑنے واسطے آل رسول لی گئی ہے کوفیاں نے دھوکہ کیتا ہے جدو آل رسول جاری ہے خاندان رسول جاری ہے لب سنیا جے پکڑ کے جاری روزے والی کر دی ارض سکینہ کملی والے آؤ چھوٹے چلے آئے تیرا شہر مدینہ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ جدو کیا ہوئے گا نانا جی نانا جی نانا جی حسین جا رہے آوے جدو مسلمانوں بلا تقول لمن یقتل فی سبیل اللہ اموات جڑے اللہ کے راستے جمارے جانے نے انہاں مردہ کو معاملی کرنا بلکہ شہید زندہ ادھر دین گھٹ کے جا رہے ہیں لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پکے لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پکے میں اجڑی کس پاسے جاواں سوڑ رہ نہ پکے ہاتھ جوڑ کے پوالا ایک حسین دی پہن زینب ادھر سکدہ شہر بانوئی اے زوجہ ذرا دس ناؤ جدو کربلاج علی دی تی کلی رہ گی ہوئے گی روندی ہوئے گی کربلا دی تب دی ریت تے ببیر خاندان لے کے توڑی ساؤ مدینے کی دساگی سارا خاندان چھوڑ کے آگئی سارا ویر توڑ کے آگئی لوکا دیا پہنا کفن لے کے جا دیا میں بنا کفن تو ویر توڑ کے آگئی لوکا دیا جد اچھڑ دیا ویر بچے کی تیر گرے یارا چکے آ جاتی برا کرنا لالے دے ماں باپ کرنا لالے دے ایک سیدی تھی کربلا تھرے کتے ویرہ دلاشے میں کتے اور محمد دلاشا ہے کتے جمعہ دلاشا ہے کتے پترہ دلاشا ہے کتے عزیزہ دلاشے میں تب بھی پیاسی رہتے خون علی تھے بچے آتا ہے
حضور زینب دے بھی جاتا ہے آدھی میں میرا لوکاں دیا پیرا کتے پھٹیاں کو ٹر جاتیاں میں کوئی ماسڑا کو ٹر جاتیاں میں کوئی پراہاں کو ٹر جاتیاں میں سارا خاندان سید دا لٹیا گیا کربلا ایک زین العابدین بچے نے ایک سکینہ ایک نبی سیدہ زینب ایک شہر بنو 72 آدمیت مشتمل قابلہ سامنے رات اندھیری ہوئے اپنی ذرا نظر کراؤ پہن نوانا پہن آ جاؤ روٹی تو باری نہیں گی میں ویکھیا جے برا چھڑ دے من پہنا ماپیاں کو آ جاندیاں نے پھٹیاں چھڑ دے من ماسیاں کو آ جاندیاں نے پر ایک تھی حسین دی پیر زینب ایک تھی حسین دی بچڑی ایک تھی دنیا دے لوگ لوکاں دیاں جد اجڑن دیاں سر جادیاں نے پیکے میں پنڈا جو سنیا سی جدی تھی اجڑے سارا پنڈ اجڑ جاتا ہے جدی تھی دکھی ہوگا جب دکھی ہو جاتی ہے اد کرنا چاہیا جنیاں کھاروڑیاں میں لوکاں دیاں جب اجڑ اور میں ویکھیا جے تھی تین ورا میں اجڑے پراگ میرا مار دے دینے پہنا میرا مار دے دیا میں پر باپ پھر بھی آندا ہے مولوی جی دعا کرو رب بہتر ثواب لا دے وے وکیل صاحب نو کئی باپ آندے جی اب بہتر ثواب لا دے وے لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاتیاں نے پیکے میں سساں دے پیل کر جاواں کسی دی دھی نو نہ کمی نہیں تیرے پچھلے چنگے ہوندے تینوں مل دے کے آنا جا اپنے پچھلے لے آؤ نہ پہنے گل کمی لوگ جدا کوئی نہ ہوئے دا رب ہوندا ہی لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاتیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہن پیکے گود وچ پتراں دیاں لاشاں نے حسین دے جوان بچیاں دیاں لاشاں عزیزاں نے من او کیسا منظر یاراں چک وچ ٹھٹھی آوے تے سڑک تے رون لگ پیندی میرا ویر لٹیا گیا ہے میرے بھرا دا جوان پتر ٹر گیا ہے ٹھٹھیاں رون لگ پیندیاں نے بھتیجیاں نو حصے چھڑ دیندیاں نے میرے بھرا دیاں نشانیاں نے ایک حسین دی بہن زینب انا للہ و انا الیہ راجعون جڑے دوستا جوان پتراں دے لاشے جوان بھتیجیاں دے لاشے کربلا چ ہود عالم میں 10 محرم دی رات ہے ہر طرف دیوے پجے ہوئے نے خیمے اجڑے ہوئے نے فاطمہ دا باغ کٹ گیا علی دا گلشن اجڑ گیا زینب کربلا وچ آؤ ذرا منظر دس جاؤ اج تیرے سامنے کھڑی کربلا بھی رکھ جاؤ اور لمحہ یاد کرا جاؤ جڑے زینب جدھر ویکھدی ہوئے گی تینوں دلاسا دین والیاں پھوپھیاں کسے نوں دلاسا دین والیاں ماسیاں کسے نوں دلاسا دین والے ویر ایک حسین دی بہن کربلا چ بیٹھی جدھر ویکھدی لاشاں نظر آئیاں نے نہ کوئی کفن دین والا نہ کوئی دفن کرنے والا میں بھتیجیاں نوں کہاں گا پھوپھیاں دا حیا کریا کرو بابر جانا دیا رستہ قدرہ کر اللہ کو سن والے جڑے مسلمانوں انا للہ و انا الیہ راجعون الذین اذا اصابتهم مصیبۃ قالوا انا للہ و انا الیہ راجعون جڑے سیدادیاں نے ان اللہ ما صابرین واللہ یحب الصابرین اپنے بچیاں دے لاشے پر پے نہیں اینو پھوپھی کہندے حسین دی بہن زینب جے جوان علی اکبر دا لاشا ویکھیا زلفاں والے کنیاں والے پگلاں والے وال ویکھے آدھی وفادار بھتیجا بولت سی وفادار بھتیجا بولت سی جو منوا زلفز دیر تیری مینوں بھولنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے آدھی وفادار بھتیجا
چوم لواں زلف زنجیر تیری مینوں بھولنی نہیں تصویر تیری اکبر بھولنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے وہ سب پردیسی وطنی آئے تمہیں ویر مور مہارا آ جا میرے سونے ویرا تینوں بیٹھی وعدہ مارا وہ مٹ گئے نقشے قدم ویر دے وہ لوگوں مدینے دا ہر گھر خالی جتھوں جتھوں والے رسول گئی دروازیاں کنڈے لگے ہوئے ذرا بولتے صحیح نہ دے سب پردیسی وطنی آئے تمہیں ویر مور مہارا آ جاؤ میرے سونے امیرا تینوں بیٹھی وعدہ مارا وہ مٹ گئے نقشے قدم ویر دے مینوں اعلان آوے کھاون ویکھ گرانوں جدرے لگے میریاں اکھیاں لائے ساون وہ ڈیگر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڑاون بنا موئی سمجھ کے میں تھو اپنے ویر لگاون وہ شالا مرن ویر کسے دے ذرا ہون مانیاں بہنا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا انا للہ و انا الیہ راجعون جدو قافلہ چلتا جا رہے مکہ مکرمہ پہنچیا نہیں واخانہ استقبال وہ تو آقا کیویں آنے والے نہیں میں آج میں کوبائی عزیزہ نے من جدو سیدہ قافلہ چلے آئے یہ تے زینبی جان دی ہے نا مدینہ کیویں چھڑے آئے ڈارو ویرہ دے نال چل پی نہیں اج پیرا ویرہ دا ساتھ نہیں دے دیاں ویر پیرا دے ساتھ نہیں دے دے کربلا دے اندر ایک بہن زینب نظر آئے گی جنہیں ویرہ دا حیا بھی کیتا ہے ویرہ دے بچیاں دا بھی حیا کیتا ہے اج دس جوانوں تیرا کردار پراواں دی ویرہ نہ دی جیاداد واسطے پرا مار دینا میں ویرہ ملیاں دی پہنا چھڑ دینا میں ایک تھی علی دیئے ایک پہن حسین دیئے جنہیں قربہ کوا دیتا دے ویرہ لج نہیں لائی کنبہ کوا دیتا تے بج نہیں لائی دس دیتا پہن ہوئے تینج دی ہوئے جنرل سیدہ قافلہ میدان کربلا جان والا وے آقا کوفے صغیر بھیجا جاوے جدو امام نے تیاریاں کیتیاں علی دا پیارا تے فاطمہ دا چینے گھڑ وچ نانے نالے کھڑدا حسین گڑو علی دا پیارا تے فاطمہ دا چینے اقرا جنت دے سردار دا سارے نام لینا مل کے پیار نہ مینوں پتہ لگے حضور دی محبت بیٹھے سب دی آواز ویڑے وچ نانے نالے کھیڑدا ہر ایک ملو مل کے پیار نہ ویڑے وچ نانے نالے کھیڑدا مل کے حسین پاک دا نام اپنی زبان تے لے جنت دے سردار دا نام ہے پتہ لگ جائے حضور دی محبت بولے ویڑے وچ نانے نالے کھیڑدا ویڑے وچ نانے نالے کھیڑدا حسین مسجد وچ نانے نالے کھیڑدا حسین جنت وچ نانے نالے کھیڑدا حسین کندھے اتے نانے نالے کھیڑدا حسین پشتے اتے نانے نالے کھیڑدا حسین سنگل لگ نانے نالے کھیڑدا حسین سینے اتے نانے نالے کھیڑدا حسین آخر ویلے نانے نالے کھیڑدا حسین مسجد وچ نانے نالے کھیڑدا حسین علی جی دا بابا تے زہرا جی دی ماں ویڑے وچ نانے نالے کھیڑدا حسین پڑھو ویڑے وچ نانے نالے
اچھا بھی جنت دے سردار دا نام اچھی لے لو گے تو کیا کوئی کاٹا پے گا؟ اینا اجتماع بیٹھا پنڈ دے چوری دا نام لیندے پورا ٹل لاؤندے ہو. ناصر مدنی کہہ رہا ہے تسی ٹلے جے بولو تے گل ماڑی تے میں بھی پھر ایک گھنٹہ بول کے بس کرنا جے تسی بولے نا. مل کے پڑھنا ویڑے وچ نانے نال اللہ پلا ہوئے ایسنو کردہ جے کوئی تانوں کانجی قبضہ ہوئے تے میرے کو لے لیا جے میں چھڑا دواں گا تے جے زبان کاس جاوے کاٹا پوے تے پورا کر داں گا. سارے ویڑے وچ نانے نال اجے مزہ نہیں ذرا مل کے جڑی اچھی نکا بن لے جے پانی جاؤ نبی دوروں آواز تنہ کلیاں تے جاؤں ہے کہ مواں بن دے پانی روڑ گیا تے اج زمیندارہ رزور ایتھے لاؤ پتہ لگے علی دا ذکر ہو رہا تے بچیاں دا ذکر تے مسجد ہو رہا تے وضو کرتے ہو رہا ہے اور اللہ دی قسم اٹھانا ہے ایتھے پسینہ بھی آیا ہے